حضرت ابراہیم علیہ السلام بکریاں چرا رہے، خوبصورت شکلہ میں نوجوان بن کے آگے فرشتے انہوں نے حضرت ابراہیم علیہ السلام دا امتحان لینا ہے۔ انہوں نے جڑے اسی تراویاں دے وچ تسبیح پڑھنے ہیں، سبحان ذل ملک والملکوت سبحان ذل عزت والعظمت والہیبت والقدرت والکبریاء والجبروت۔ حضرات توجہ کرو، ابراہیم علیہ السلام دے کنے جدوں تسبیحات دی آواز پئی، حضرات اکھاں وچ اتھرو آ گئے۔ انہاں دے کول جا کے اللہ دے نبی کہن لگے، اللہ دیو نیک بندیو تسی اللہ دی تسبیح پڑھی ہے، مینوں بڑی ٹھنڈ پے گئی، ایک باری پھر تے سنا دیو۔ ابراہیم علیہ السلام نے فرمایا انج کرو، اللہ دی تسبیح سنا دیو، میرے کول ہور تے کوئی شے نہیں، اے بکریاں دا ریوڑے ادا تسی لے لو تے اللہ تعالیٰ دی تسبیح سنا دیو۔ حضرات انہوں نے پھر پڑھیا سبحان ذل ملک والملکوت سبحان ذل عزت والعظمت والہیبت والقدرت والکبریاء والجبروت۔ حضرات توجہ کرے، ابراہیم علیہ السلام دے دل وچ پھر سکون آیا، پھر کہنے لگے ایک باری اللہ دا کلام تے تسبیح پھر سنا دیو۔ انہاں کیا کہ ادا ریوڑ دیتا ہی، ابراہیم ہون کی دے گا؟ حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے دوسرا ادا بھی لے لو، اللہ دی تسبیح سنا دیو۔ انہاں پھر پڑھیا سبحان، انہاں کہا ابراہیم علیہ السلام اگے تیرے کول بکریاں دا ریوڑ سی، وہ تے سانو دے چھڑے آئی، ہون کی دیویں تے اسی تینوں سنائیے۔ ابراہیم علیہ السلام فرمان لگے بالکل ٹھیک آکھیا ہے، بکریاں دا ریوڑ تے تانوں دے چھڑیا ہے، ہن ہور تے کوئی شے نہیں جڑی میں تانوں دیواں، پر تسی بکریاں چران والے تے لگ دے نہیں، او شکلوں تے شہزادے لگ دے ہو، او بکریاں چران واسطے بھی کوئی چاہیدا ہے، انج کرو اللہ دی تسبیح سنا دیو۔ بکریاں چران لئی ابراہیم نو نال لے جایا۔ امید کے اندر ارشاد فرمایا وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا، اللہ تعالیٰ نے حضرت ابراہیم علیہ السلام کو اپنا خلیل بنایا۔ خلیل کہتے ہیں دوست نو۔ نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم دے جد آلہ حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نو اللہ تعالیٰ نے بہت ساریاں ابتلاعات تے آزمائشاں وچوں گزاریا، جس دا ذکر میں گزشتہ جمعہ کیتا کہ آپ جوروشلم بابل تے پھر فلسطین آپ نے آ کے ڈیرہ لایا، ہر مشکلات کا سامنا کیتا۔ حضرت ابراہیم علیہ السلام نے پرورش جدوں آپ دی ہو رہی سی تے نمرود اس ویلے اس کو کسی نے پیشین کوئی دیتی کہ تیری ہی سلطنت وچ ایک ایسا بچہ پیدا ہوئے گا جیڑا ایک اللہ دی عبادت کرنے والا ہوئے گا اور وہ اللہ دا نبی اور تیری حکومت دا تختہ الٹن والا ہوئے گا۔ تو میں مناظرے تک بیان نو لے کے گیا سکے، ابراہیم علیہ السلام تے نمرود کے درمیان جڑا مناظرہ ہویا کہ حضرت ابراہیم علیہ السلام نے نمرود میں کیا کہ تو اپنے آپ کو بڑا رب کرنا ہے، انا ربکم العالی، کہ میں بڑا رب ہوں، لیکن میں اس رب نو مننا میرا رب ہوئے جڑا سورج مشرق چو طلوع کرے تے مغرب وچ غروب کرے۔ اگر تو رب ہے تے سورج مغرب وچوں طلوع کر کے دکھا۔ قرآن کہندا فبہت الذی کفر، انکاری ہو گیا ایک اب میں نہیں کر سکتا۔ حضرات اے دے اتے استنباط کردا میں ایک جملہ دیتا کہ او اپنے آپ کو بڑا رب کہن والا سورج مغرب وچوں طلوع نہیں کر سکیا۔ آج لوگ انا بشر مثلکم دے بڑے فتوے لان گے کہ حضور نے فرمایا میں تم جیسا بشر ہوں، وہ دی حکمت یہ ہے کہ انا ربکم العالی کہن والا سورج مغرب وچوں ڈوبدا طلوع نہیں کر سکیا، پر جدوں علی دی نماز قضا ہو رہی سی تے مصطفیٰ دی انگلی دے اشارے نال ڈوبدا سورج واپس آ گیا۔ تو معجزات و کمالات میں کہ رب کائنات نے فرمایا
پیارے عیسیٰ دے کمال دیکھ کے تے لوگ آکھا ہے اللہ دا بیٹا ہے تے لوگ مشرک بن گئے. حضرت ادریس علیہ السلام نو لوکاں نے رب دا بیٹا آکھیا, حضرت صالح علیہ السلام نو رب دا بیٹا آکھیا, یعنی لوگ مشرک بن گئے. پھر انا ربکم الاعلی کہن والا سورج مگر بچو طلوع نہیں کر سکیا, انگلی دے اشارے نال چند دو ٹکڑے کر دینا, ڈبدا سورج واپس پلٹا دینا. محبوبہ تیرے کمال دیکھ کے لوگ کی تینوں خدا ہی نہ منن لگ پائے. تو کل انما انا بشر مثلکم, محبوب کہہ دو میں تم جیسا ہی بشر ہوں. اگے تصدیق فرمائی یوحا الیہ, ارے مجھ پر تو وحی نازل ہوتی ہے, یعنی تسی میرے ورگے نہیں تے میں تواڈے ورگا نہیں, کیونکہ میرے تے وحی نازل ہوندی ہے تواڈے تے وحی نازل نہیں ہوندی. کھیڑ کر کے دسیا میرے آقا علیہ السلام دی انگلی دے اشارے نال ڈوبدا سورج واپس آیا. حضرت علی پاک دی نماز قضا ہو رہی ہے تے ڈوبدا سورج واپس آ گیا. آقا علیہ السلام نے فرمایا علی قضا پڑھے گا کہ ادا؟ عرض کی تھی حضور قضا بھی پڑھا تے ہو جانی ہے, پر آج رحمت اللہ العالمین دا سر علی دی گود تے لہذا ادا پڑھا گا. اور دی حکمت میں پچھلے جو میں عرض کر دیتی سی کہ علی ادا اس واسطے پڑھی ہے کہ جے ابو بکر مگر پڑھنی ہے تے کوئی یہ نہ کہ گھر جا کے قضا کردا رہے, عمر مگر پڑھ کے گھر جا کے قضا کردا رہے, عثمان مگر پڑھ کے گھر جا کے قضا کردا رہے. علی نے عرض کی تھی آقا آج بھی پڑھنی ہے تے ادا ہی پڑھنی ہے, کہ اکو واری پڑھنی ہے, انہاں دے پیچھے بھی پڑھا گا تے ادا ہی پڑھا گا. حضور دی انگلی دے اشارے نال ڈوبدا سورج واپس آ گیا. اعلی حضرت امام اہل سنت فرماندے تیری مرضی پا گیا سورج پھرا الٹے قدم, تیری مرضی پا گیا سورج پھرا الٹے قدم, تیری انگلی اٹھ گئی ماں کا کلیجہ چر گیا, تیری مرضی پا گیا سورج پھرا الٹے قدم, تیری انگلی اٹھ گئی ماں کا کلیجہ چر گیا. حضور دی انگلی دے اشارے نال سورج واپس آیا. پھر انہوں جدو اے پتہ لگا تو واقعی اے تے میری حکومت دا تختہ الٹن والا ہے تے پھڑ کے قید کر لیا. تے نمرود نے اعلان کرایا, ہن جناب والا توجہ کرے اعلان کی کردا ہے, وہ کہندا سارے لوگ لکڑیاں اکٹھیاں کرو, اساں فیصلہ کیتا ابراہیم نو جلا دیتا جائے گا, اینو چکھاوے چھٹیا جائے گا. اوے لوگو ہر کردا ہر بندہ لکڑیاں اکٹھیاں کردا ہے, ابراہیم نو چکھاوے چھٹیا جانا ہے. حضرات دی وقار کئی دن گزر گئے لکڑیاں اکٹھیاں کردیاں, علماء لکھ دے نے ایڈی وڈی چکھا تیار ہو گئی. اگر کئی میل تک کوئی اٹھدا پرندہ اتوں دی گزر جائے, وہ پرندہ سڑ کے سوا ہو جائے. حضرات جے دے وچ ابراہیم علیہ السلام نو سٹیا جانا ہے, اے منشائے خدا ہے. اللہ فرماندا وا اذ ابتلا ابراہیم ربہ بکلمات فاتمہن قال انی جاعلک للناس اماما. جدو اللہ ابتلاات چو گزاریا کہ حضرت ابراہیم علیہ السلام نے انہاں ابتلاات کو خندہ پشانی نال قبول کیتا تے عبور کیتا. اللہ تعالیٰ نے لوکاں واسطے ابراہیم علیہ السلام نو امام بنا چھڑے, امام بن گئے. حضرات ان توجہ کرو دینے آ گیا. حضرت ابراہیم علیہ السلام رو قید چو کڈیا, ایک مجنیق تیار کیتی گئی جو ایک کرین ہو دیئے, مجنیق تیار کیتی گئی جو ایک حضرت ابراہیم علیہ السلام رو بیٹھا کے چکھا دے اندر سٹیا جانا ہے. وہ لوگوں ایک پاسے نمرود ہے, ایک
پاسے اللہ دا خلیل رب کائنات دی نگاہ قدرت مشاہدہ فرما رہی ہے. حضرات ابراہیم علیہ السلام نے جدوں آگ وچ چھٹیا جا رہا رب کائنات نے فرمایا قلنا یا نار کونی بردم و سلاما علی ابراہیم. رب العزت آگ نو حکم دیتا ہے ابراہیم واسطے گلزار بن جا. ہن گلزار کینوں کہندے نہ بہتی گرم تو ابراہیم نو گرمی لگے تے نہ بہتی ٹھنڈی پہ ابراہیم نو سردی لگے اے دے واسطے گلزار بن جا. حضرت ابراہیم علیہ السلام جدوں آگے چ گئے ہن توجہ کرو جبریل امین نے ابراہیم علیہ السلام دے چیخاں وچ جان تو پہلا اس اگ نو گلزار بنایا. روایت چاہتا کہ نمرود دی بیٹی جدا نا سی رغفہ اپنے محل دی چھت تے بیٹھ کے سارا مندر ویکھ رہی. حضرات ویکھ کے حیران رہ گئی جس ابراہیم نو چکھاوے سٹیا گیا وہ تے نظارہ ویکھن واسطے اپنے محل دی چھت تے چڑھ گئی. میں ویکھاں تے صحیح ابراہیم دا بچنا کچھ نہیں اے تے سوا بن جانی اگر کئی میل تک اگر پرندہ کولوں دی گزر جائے تے او سوا ہو جاندا ہے. ہن کی بنے گا؟ ابراہیم علیہ السلام جدوں اگے چ گئے نے ویکھ کے حیران رہ گئی. وہ ویکھدی کہ ابراہیم علیہ السلام جویں ایک تخت تے بیٹھے ہوئے نے حضرات دی وقار تے سکون تے آرام نال اللہ دا ذکر پہ کردے نے. رغفہ پریشان ہوئی انہیں پوچھیا ابراہیم وجہ کی یہ اس اگ نے تیرا بگاڑیا کچھ نہیں اے اگ نے تینوں ساڑیا نہیں بلکہ اگ نے تینوں پناہ دیتی ہوئی ہے. اے اگ تیرے واسطے جنت دا باغ بنی ہوئی ہے. دی وجہ کی ہے؟ حضرت ابراہیم علیہ السلام نے فرمایا اے جس رب کائنات دا میں کلمہ پڑھیا جدا رسول میں بن کے آیا جدا نبی میں بن کے آیا. آپ نے فرمایا اور رب قادر مطلق ہے ہر شے تے قادر ہے. انہیں اگ نو حکم دے چھڑیا اگ گلزار ہو گئی. کہ اگر میں چھلانگ مار کے اس اگ چاہواں تے میں بھی بچ سکنی ہوں. ابراہیم علیہ السلام فرمایا اے رغفہ جس رب دا کلمہ میں پڑھیا ہے او دا کلمہ تو پڑھ کے اگر اگ چا جائے اے اگ تیرا بھی کچھ نہیں بگاڑے. جس رب دا کتھے آیا نا او دا تو پڑھ تے اے اگ تینوں بھی کچھ نہیں آکے. میاں صاحب رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں اول حمد ثنا الہی تے جو مالک ہر دا اول حمد ثنا الہی تے جو مالک ہر دا اس دا نام چتارن والا ہو کسے میدان نہیں ہردا. اس دا نام چتارن والا ہو کسے میدان نہیں ہردا. فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے گی جسے روشن خدا کرے. جیڑے دیوے رب والے ان کو جا سکتے اللہ اکبر. حاسد حسد کی آگ میں جل کر رہا کرے. وہ حاسدین سن ابراہیم علیہ السلام دے علم تو حسد کر دے سکتے. حاسد حسد کی آگ میں جل کر رہا کرے وہ شمع کیا بجھے گی جسے روشن خدا کرے. پھونکوں سے یہ چراغ بجھایا نہ جائے گا. یہ دیوے رب باڑے اور کہنے نے کہ رغفہ نے کلمہ پڑھیا تے آگے چاہی اے او رغفہ ہے جدی شادی حضرت ابراہیم علیہ السلام نے اپنے بیٹے حضرت اسحاق نال کی تے کموں پہ 40,000 انبیاء اس بی بی دے کوکھ وچوں یہ دی بی بی دی اس بی بی دی پشت وچوں نسل در نسل. پھر حضرت ابراہیم علیہ السلام اتھوں نکلے
چلدیاں چلدیاں مصر آئے مقام ہراں دے اتے آپ دا ایک چاچا سی جدا نام سی ہاران انہاں دی بیٹی سی جدا نام سی حضرت سارہ رضی اللہ تعالی عنہا پاک بی بی سی سارہ خوبصورت بہت سن علماء فرماندے نے کہ حضرت یوسف علیہ السلام دا حسن بی بی سارہ دے حسن دی میراث ہے کہ آپ بہت خوبصورت سن اس واسطے رب کائنات نے حضرت یوسف علیہ السلام کو ایڈا خوبصورت ایڈا حسین بنایا حضرت سارہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال حضرت ابراہیم نے چاچے نے آپ کا نکاح کر دیتا اور نکاح ہو گیا حضرت بی بی سارہ نو لے کے حضرت ابراہیم علیہ السلام نے سفر اگے کیتا تے مصر چلے گئے تے مصر دا جڑا بادشاہ سی نا او دا عمل یہ سی کہ جدوں بھی کوئی نواں نویلا کوئی جوڑا شادی کر کے ہوندا سی تے سب تو پہلا اس عورت دی رات اس بادشاہ دے بستر تے گزردی سی او بادشاہ ایڈا یاش کہ جدوں بھی کسی دی شادی ہونی سب تو پہلی رات اس عورت نے اس بادشاہ دے بستر تے گزارنی جدوں آپ مصر وچ پہنچے نا تے کسی نے خبر دے دیتی کہ نواں جوڑا مصر وچ آ گیا تے عورت بڑی خوبصورت انہیں طلب کر لیا حضرت ابراہیم علیہ السلام کو پوچھا ہے کون ہے حضرت ابراہیم علیہ السلام قرآن نے کی لکھا ہے کہ یہ میری بہن ہے اسلامی بہن دینی بہن تاکہ ایک غلط نیت نہ دے والا ہاتھ نہ بداوے حضرت ابراہیم علیہ السلام ایک جگہ تے بند کر دیتا گیا بی بی سارہ نو اپنے کمرے چ لے گیا غلط نیت نہ کے ہاتھ بدایا پر وہ ہاتھ بی بی تک نہیں پہنچے کیونکہ اللہ تعالیٰ دی حفاظت ہے نبی دی بیوی ہے پھر اکے ہاتھ بدان دی کوشش کی تھی ہاتھ ہوتے ہی روک گیا دعا کروائی حضرت سارہ کو تسی نبی دی بیوی ہو دعا کرو میرا ہاتھ ٹھیک ہو جائے بی بی سارہ دعا کی تھی ہاتھ ٹھیک ہو گیا لیکن ٹڑیا نہیں پھر تیسری مرتبہ نے دوبارہ کوشش کی تھی پھر ہاتھ ہوتے رک گیا حضرت ابراہیم علیہ السلام نے بلا کے کہنے لگا تیری بیوی بڑی نیک ہے جدی وجہ تو میں اپنا ہاتھ اگے بدانا تے ہاتھ اگے نہیں جاتا لہذا میرے کو ایک ایسی بیوی ہے جس کا نام ہاجرہ ہے اس سے طرح میرے کو آئی سی تے میں غلط نیت نہ دے ول ہاتھ بدایا تے میرا ہاتھ اس سے طرح رک جاندا رہا جویں اے دے والی رکیا لہذا اے بھی پا کے او بی بی بھی پا کے لہذا میں تحفے دے طور تے حضرت ہاجرہ نو تیری بیوی نو عطا کر دے یہ حضرت ہاجرہ کوئی عام بی بی نہیں قبطیہ خاندان دے بادشاہاں دی ہے قبطیہ خاندان دے بادشاہ دی بیٹی حضرت ہاجرہ لیکن منشا الہی ایسی کہ حضرت بی بی سارہ دی اولاد نہیں سی تے بی بی ہاجرہ چونکہ کنیز سن تے پھر اللہ رب العزت نے اے موقع ایسا قدرت دا نظام ایسا پیدا ہو گیا کہ بی بی ہاجرہ جڑیاں سنو آپ دے نال چلیاں گئیاں آپ دی خدمت اچ مامور رہن لگ پئی کئی سال گزر گئے چلدیاں چلدیاں مشکلات چو گزردیاں اللہ دے نبی فلسطین جا کے ڈیرہ لائے آہستہ آہستہ کھیتی باڑی شروع کر دیتی حضرت ابراہیم علیہ السلام دے دن پھرنے شروع ہو گئے اللہ دے نبی نے محنت کی تھی اللہ تعالیٰ دی یاد اچ رہے اللہ رب العزت نے کھیتی باڑی چ منافع دیتا بکریاں دے ریوڑ رکھ لے اللہ تعالیٰ نے ریل پیل کر دی لیکن اولاد نہیں یہ ذہن اچ رکھو بندے کو سب کچھ ہوئے اولاد نہ ہوئے تو پریشانی ہوتی ہے اولاد نہیں لیکن ابراہیم علیہ السلام نے کدی بھی بی بی سارہ نو اے نہیں سی جتایا کہ اولاد نہیں کہ میں شادی اور کرنا بلکہ بی بی سارہ نے آکھیا کہ اولاد نہیں تے تسی حضرت ہاجرہ نال نکاح کر لو منشا الہی آپ نہیں مننے کہ میں ہاجرہ نال نکاح کیویں کراں لیکن چونکہ رب دی منشا ایسی کہ نکاح کیتا جائے اے بھی بڑی بڑی آزمائش کہ آپ دے کہن تے حضرت بی بی ہاجرہ نال نکاح کیتا گیا حضرت ابراہیم علیہ السلام آپ اللہ دی بارگاہ ایک دن عرض کر دینے جی میں انہیں آکھیا نا نمرود نے
کہ یہ کام تو میں بھی کر لینا, تیرا رب مردے نوں زندہ کردا, زندے نوں مردہ کردا, تے میں بھی کر لینا. انہیں جنوں بندے نوں رہائی سی انہوں قتل کر دیتا, تے جنوں قتل کرنا سی سولی دا حکم سی انہوں چھڑ دیتا. حضرت ابراہیم علیہ السلام دے دل تے تجسس سی کہ مالکا میں تیری بارگاہ عرض کرنا چاہنا, تو مردے کیویں زندہ کرنا. توجہ ہے. وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ رَبِّ أَرِنِي كَيْفَ تُحْيِي الْمَوْتَىٰ قَالَ أَوَلَمْ تُؤْمِنْ. اللہ فرمایا کیا تینوں اس گل سے اطمینان نہیں؟ قالوا بلا, کیوں نہیں ہے, وَلَٰكِنْ لِيَطْمَئِنَّ قَلْبِي, ہے صحیح پر میں اپنے اطمینان قلب واسطے پوچھنا چاہتا. اللہ فرمائے ابراہیم 4 پرندے لے کے آد رات دی وقار ابراہیم علیہ السلام 4 پرندے لے کے آئے. فرمایا ذبح کر کے کھال اتار کے گوشہ دیا, چھوٹیاں چھوٹیاں بوٹیاں کر کے آپس مخلوط کر دے, انہاں دیاں بوٹیاں آپس ملا کے انہاں پہاڑاں تے رکھ دے. پھر جس جانور تے پرندے انہوں آواز مارے گا اوہی اڑ کے تیری بارگاہ جا جائے گا. یہ اللہ دی قدرت ہے. آج لوگ سوال کرتے ہیں کہ جی جیڑے بندے سڑ کے مر جاندے نے, یا جیڑے بندہ ساڈے سامنے فوت ہویا جی روح پرواز کیتی اسی انہوں غسل بھی دینے ہیں, انہوں اسی کفن دینے ہیں, پھر انہوں جنازہ پڑھا کے دفن کرنے. تے جیڑے بندے رڑ جاندے نے, جیڑے بندے سڑ جاندے نے, جنہاں بندیاں دی سواہ بن جاندی ہے, انہاں دا کی بنے گا جویں انہاں دا بنیا نا. توجہ ہے تہاڈی؟ ایویں ہی اللہ ہر ایک نوں زندہ فرمائے گا. ثم الیہ ترجعون, او پاویں کیویں بھی مریا قیامت والے دن اٹھ کے انہیں اودے ول نہیں جانا. یہ اودی قدرت ہے. ہن توجہ کرو, حضرت ابراہیم علیہ السلام نے پرندے لے کے ذبح کیتے, انہاں دیاں بوٹیاں کر کے آپس ملا دتیاں. ہن بوٹیاں سارے پرندیاں دیاں ملا کے مختلف پہاڑاں تے رکھ دتیاں, انہاں دیاں گردناں پنا تھج پڑ لیاں. اوے لوکو, ابراہیم علیہ السلام جس پرندے نو آواز مار دے لے اودیاں بوٹیاں ہوا وچ اڑدیاں نے, پھر جناب اودیاں ہڈیاں جڑدیاں نے, پھر اوتھے کھل چڑھ دیے, پھر اڑدا ابراہیم علیہ السلام ابراہیم علیہ السلام تجربے دے طور تے کسے اور پرندے دی گردنوں دے سامنے کر دینے, پھر پیچھے چلا جاندا ہے. وہ جد تک وہ دی گردن نہیں لگ دی انی دیر تک بار بار ہوندا رہتا ہے. حضرات دی وقار اسی طرح ابراہیم علیہ السلام جس پرندے نو آواز مار دین وہ پرندہ اڑ کے آوندا, وہ دی گردن لگ دی ہے, پھر جناب زندہ ہو کے اڑ کے چلا جاندا ہے. رب کائنات نے فرمایا ابراہیم او دیکھ لیائی اسی مردے کیویں زندہ کر رہے ہیں. ہمیں کوئی کیویں بھی مر گیا اساں انہوں زندہ کر لیں, کیونکہ اللہ دی قدرت. نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم دے دیوانے حضرت ابراہیم علیہ السلام دا طریقہ کار سے کہ آپ جدو روٹی کھان لگ دے سڑنا تے آپ اپنی بستی دے چوک اچ کھلو جاندے سن. ابراہیم علیہ السلام چوک اچ کھلو جاندے سن. پھر چوک اچ کھلو کے انہوں نے تے بندے دا انتظار کرنا پہ کوئی ہے جڑا میرے نال آ کے کھانا کھائے. اور یہ انبیاء دا طریقہ یہ ہر بندے چ ہونا چاہیے. ساڈے گھر تے کوئی مہمان آ جائے نا تے اسی اونوں پوچھ دے ہی نہیں, مہمان تو اونجی ویسے ہی اک جانے تے مہمان آ گیا ہن کی بنے گا, اینوں روٹی کتھوں کھوانی ہے توجہ, اینوں کھانا کتھوں کھوانا ہے, یہ پریشانی ساڈے اندر لگ جاندی ہے. پر وہ اللہ دے نبی نے انہاں نوں انہاں چیزاں دی پریشانی نہیں, کیونکہ میرے رب نے فرمایا جس کو میں بہتر سمجھتا ہوں اس کے گھر میں بیٹی عطا فرما دیتا ہوں, جس پر راضی ہوتا ہوں اس کے گھر میں بیٹی عطا کر دیتا ہوں, اور جس سے بہت راضی ہوتا ہوں اس پر بارش برسا دیتا ہوں, اور جس پر بہت ہی زیادہ راضی ہوتا ہوں اس کے گھر میں مہمان بھیج دیتا ہوں. پتہ چلیا یہ مہمان دا گھر چ آ جانا یہ اللہ تعالیٰ دی سب تو زیادہ رحمت, اللہ دی سب تو زیادہ رضا ہے. مہمان دا گھر چ آ جانا, جڑا تواڈے گھر آ گیا انہیں تواڈے کولوں ایک کھانی ہے تے انہیں تانوں پتہ نہیں کنیاں دے جانی. اینو رحمت سمجھو اللہ دی. مہمان
مہمان آوے تو خوش ہویا کرو بلکہ وہ شکریہ ادا کریا کرو تسی ساڈے کول مہمان بن کے آئے ہو حضرت ابراہیم علیہ السلام چوک کھلوتے حضرات توجہ کرو انتظار پہ کر دے اللہ دے نبی حضرات دی مکار بندے گزر دیانو آواز مار کے بلا دینے ایک بڑا بزرگ وڈیرا بزرگ آیا آپ نے فرمایا بابا جی کھانا کھانا جے انہیں کہا جناب میں بھی تے کھانا کھان واسطے اے جناب والا کسے بندے دا انتظار پہ کرنا انہیں کہا بابا جی آؤ چلیے آج میرے نال بے کے کھانا کھاؤ بابا جی نال لے کے چلے گئے وہ لوگوں بابا جی سامنے بیٹھ کے ہن کھانا کھان لگے نے حضرت ابراہیم علیہ السلام اللہ دے نبی نے انہاں رب کائنات دا نام لیا تے کھانا شروع کیتا ہے او بابا جی نے رب کائنات دا نام نہیں لیا انہیں کھانا شروع کرنے لگا حضرت ابراہیم علیہ السلام نے روک دیتا فرمایا رک جا اے بابا جی کھانا نہ کھائی اے بابا تو کون ہے انہیں کہا میں دہری ہوں انہیں کہا میں تو دے نال کھانا کدی کھادا ہی نہیں جڑا رب دا نام لے کے کھانا شروع نہ کرے اوے بابا تو کون ہے چل اٹھ جا باہر نکل جا اور میں تیرے نال کھانا نہیں کھانا وہ بندہ باہر نکلیا رب کائنات نے فرمایا جبریل رب جلیل حکم ہوئے فرمایا جا ابراہیم خلیل اللہ کو جا کے پوچھ اے پتہ ہی دی عمر کنی ہے اے پتہ ہی ہے جڑا بابا تیرے کو آیا دی عمر کنی ہے حضرت ابراہیم علیہ السلام نے عرض کی تھی مالکہ منو نہیں پتا ہے دی عمر کنی ہے جواب آیا 102 سال عمر ہے بابے دی کنی عمر ہے 102 سال اس بابے دی عمر ہے انہیں 102 سال وچ ایک واری بھی میرا نام نہیں لیا توجہ ہے تواڈی اللہ 102 سال وچ انہیں ایک واری میرا نام نہیں لیا اللہ فرماندا ابراہیم انہیں 102 سال وچ ایک واری بھی میرا نام لے کے کھانا کدی نہیں کھادا میرا نام نہیں لیا اے مینوں مندا ہی نہیں میں نو کدی رزق تو محروم نہیں کیتا تے تیرے سامنے ایک واری نام نہیں لیا تے تو گھروں کر چھڈیا آئے ابراہیم علیہ السلام پھر دوڑے باہر انہوں لے کے آئے بابا آ میرے نال بہ کے کھانا کھا یہ اللہ دی رحمت اللہ دی قدرت ہے وہ جنوں چاہے جو چاہے عطا فرمائے پھر اللہ تعالیٰ دے نبی نو جدو اللہ تعالیٰ دے نبی تے کرم فرمایا آپ بہت زیادہ سخی سن اللہ دی راہ تے بہت زیادہ دن دے سن اللہ دی راہ تے فی سبیل اللہ تے پھر وچ غربت بھی آئی حالات مٹھے ہو گئے تے جدو اللہ تعالیٰ نے فلسطین جا کے دوبارہ تو خوشحالی لے آندی تے اللہ دے فرشتے اللہ دی بارگاہ چرچ کر دے مالکہ تیرا ابراہیم ان خوشحال ہے تے بڑا سخی سی جدوں بھی کوئی تے کول جاندا سی انہوں عطا کردا سی تے جے تو آکھیں مالکہ تو حکم دیویں تے ازمان نہ لئیے اجے بھی ہے کہ انجی ہے پرت نہیں گیا کہ تے غریبی بیخ کے حضرات رب کائنات نے فرمایا فرشتے ہو جاؤ چلے جاؤ وہ میرا ابراہیم خلیل اللہ ہے تے خلیل دوست نو کہندنے آج بھی میرا دوست ہے وہ جاؤ جا کے طریقے نہ منگیا جے جو منگو گے عطا کر چھڑے گا منگیا جے طریقے نہ تو جو ہے اے جویں ساڈے فقیر پنجاب دے منگ دے نے انج نہیں منگنا منگن والا منگی جائے تو دین والا دیندا ہی نہیں کوئی طریقہ ہونا چاہیے فرشتے عرض کیتی مالکہ طریقہ کی ہے طریقہ تو دس دے رب کائنات نے فرمایا او دے سامنے جا کے میری تسبیحات پڑھیا جے وہ جو منگو گے عطا کر چھڑے گا میرا ذکر کریا جے میری تسبیح پڑھیا جو دے سامنے جا جو منگو گے دے چھڑے گا ہون توجہ کرو حضرت ابراہیم علیہ السلام بکریاں چرا رہے خوبصورت شکلہ میں چو نوجوان بن کے آگے فرشتے انہوں نے حضرت ابراہیم علیہ السلام دا امتحان لینا ہے
انہوں نے جڑے اسی تراویاں دے وچ تسبیح پڑھنے ہیں سبحان ذل ملک والملکوت سبحان ذل عزت والعظمت والہیبت والقدرت والکبریاء والجبروت انہاں پڑھیا پڑھن والے فرشتے تے کلام اللہ دا پڑھ رہے اللہ اکبر حضرت ابراہیم علیہ السلام دے کانے چ آواز پئی نہ جدوں تے اللہ دی تسبیح پڑھ رہے اے گل ذہن وچ رکھو نبی ہوندا عاشق جے عاشق نہیں تے نبی عاشق اللہ دا نبی اللہ دا عاشق ہوندا جو رب کہے او کرنا ہے جو کہے او کرنا ہے اللہ نے فرمایا تو چکھا چ جانا ہے یا اللہ جو تیری رضا او میری رضا تو مصر چھاڑ یا اللہ جو تیری رضا او میری رضا تو بابل چھاڑ یا اللہ جو تیری رضا او میری رضا فلسطین جا جو تیری رضا میری رضا ہر کام میں اللہ تعالیٰ دی رضا ہر کام میں رب دی رضا چاہتا ہے حضرات توجہ کرو ابراہیم علیہ السلام دے کنے جدوں تسبیحات دی آواز پئی حضرات اکھاں وچ اتھرو آ گئے انہاں دے کول جا کے اللہ دے نبی کہن لگے اللہ دیو نیک بندیو تسی اللہ دی تسبیح پڑھی ہے مینوں بڑی ٹھنڈ پے گئی ایک باری پھر تے سنا دیو چاہت پیدا ہوئی نا دل وچ اللہ دے ذکر دی چاہت پیدا ہوئی اللہ بذکر اللہ تطمئن القلوب اللہ کے ذکر سے دلوں کو اطمینان ملتا ہے جب بندہ پریشان ہوئے نا پریشان دل پریشان ہوئے اللہ دا ذکر کرے پریشانیاں دور ہو جاتی کیونکہ قرآن کہہ رہے اللہ بذکر اللہ تطمئن القلوب اللہ کے ذکر سے دلوں کو سکون ملتا ہے دل اطمینان میں آ جاتا ہے واقعاتاً سکون ملتا بھی اللہ دے ذکر نہ غلط لوگ کہتے ہیں موسیقی روح دی غذا ہے نہیں اللہ اور اس دے رسول دا ذکر روح دی غذا ہے وہ پلیت لوگ جنہیں کہتے ہیں موسیقی ہے روح کی غذا اللہ تے اللہ دے رسول دا ذکر روح دی غذا ہے ہن سن لو حضرت ابراہیم علیہ السلام انہوں نے آکھیا کہ اے اللہ دے نبی اگے تے اللہ دی تسبیح پڑھی اپنی مردی نال ہن اساں مردی نال نہیں پڑھنی ہن کو لے دے کے پڑھنی ساڈے نال کو سودا سودا کر لے دے کے کام مکائیے ابراہیم علیہ السلام نے فرمایا انج کرو اللہ دی تسبیح سنا دیو میرے کول ہور تے کوئی شے نہیں اے بکریاں دا رے بڑے ادا تسی لے لو تے اللہ تعالی دی تسبیح سنا دیو حضرات انہوں نے پھر پڑھیا سبحان ذل ملک والملکوت سبحان ذل عزت والعظمت والہیبت والقدرت والکبریاء والجبروت رات توجہ کرے ابراہیم علیہ السلام دے دل وچ پھر سکون آیا پھر کہنے لگے ایک باری اللہ دا کلام تے تسبیح پھر سنا دیو انہاں کیا کہ ادا ریوڑ دیتا ہی ابراہیم ہون کی دے گا حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے اے دوسرا ادا بھی لے لو اللہ دی تسبیح سنا دیو انہاں پھر پڑھیا سبحان ذل ملک والملکوت سبحان ذل عزت والعظمت والہیبت والقدرت والکبریاء والجبروت ابراہیم علیہ السلام نے آکھیا گل سنو ایک باری پھر نہیں سنا دیں بار بار اللہ دا نام سن کے دل نو چاشنی مل رہی اللہ تعالیٰ دے دل ذکر نال سکون ہو رہے اللہ دے نبی دے دل نو سکون ہو رہے کنا پیار تے کنی محبت کیا وہ آپ ذکر نہیں کرتے اللہ دا جڑا اللہ دا نبی ہے وہ اللہ دا عاشق ہے اللہ دا ذکر نہیں کرتا لیکن کوئی کر رہا تے دل نو سکون مل رہا کوئی کرے تے دل نو سکون مل رہا
حضرت ابراہیم علیہ السلام آپ نے فرمایا ایک باری پھر نہیں سنا دے اور فرشتیاں دا جواب سنو. انہاں کہا ابراہیم علیہ السلام اگے تیرے کول بکریاں دا ریوڑ سی وہ تے سانو دے چھڑے آئی ہن کی دیویں تے اسی تینوں سنائیے. ابراہیم علیہ السلام فرمان لگے بالکل ٹھیک آکھیا ہے بکریاں دا ریوڑ تے تانوں دے چھڑیا ہے ہن ہور تے کوئی شے نہیں جڑی میں تانوں دیواں پر تسی بکریاں چران والے تے لگ دے نہیں او شکلوں تے شہزادے لگ دے ہو اوے بکریاں چران واسطے بھی کوئی چاہیدا ہے انج کرو اللہ دی تسبیح سنا دیو. بکریاں چران لئی ابراہیم نو نال لے جایا. ہے توجہ اپنا تن من دن ہر شے ہی اودے نام تے قربان. کیا پیش کرے تجھ کو کیا چیز ہماری ہے کیا پیش کرے تجھ کو کیا چیز ہماری ہے آقا یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے اللہ یہ دل بھی تمہارا ہے یہ جان بھی تمہاری ہے. اللہ تعالیٰ دے نہ کہ کوئی سمجھوتا نہیں. بڑیاں مشکلات بھی آئیاں نے اللہ دی محبت ودی ہے کٹی نہیں. اللہ دی محبت وچ عروج آیا زوال نہیں آیا. بابا جی بیٹھو اپنی جگہ تے بہو بہ جاؤ اتنے تہاڈی اگے لت نہیں ٹھیک ہے. اتنے مشکل ہو کے بیٹھے ہو نا سیٹ تے بیٹھے اچھی آنکھو جی سارے سبحان اللہ. میں تو انہیں دی مثال دے دینا عرض کر دینا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز پڑھ رہے ہیں. ابو جال نے ویکھیا پہ نماز پہ پڑھ دے انہیں کڑا نماز ادھر ادھر ویکھنا پتھر پھڑ لیا تے ماریا تے ہاتھ نہ جوڑ گیا. پتھر ماریا حضور آندے نے اٹھ فریدا ستیا جھاڑو دے مسیت تو ستا رب جاگدا تیری ڈاڈے نال پرید. او نماز پڑھ رہے سن انہیں غلط نیت نال پتھر چک کے ماریا پتھر ہاتھ نال جڑ گیا. فطرت چنگی نہیں سی ٹلیا نہیں دوجا پھڑ لیا او بھی ماریا او بھی جڑ گیا. ہن دوویں پتھر جڑے تے انجے ہی حویلی چلا گیا تے بندیاں نو جا کے کہن لگا پتھر لاؤ. انہاں بتھیرا زور لایا پتھر نہیں لتھے. ابو جال آندا چھڈو جاؤ محمد نو بلا کے لیا انہوں بلا لو صلی اللہ علیہ وسلم. انہاں آکھیا تو خبیث ہیں وڈا لعنتی ہے تو تیری تے مخالفت ہے اودے نال تے تو انہوں کیوں بلانا پیا. انہیں کہا تسی جا کے سد لیاؤ معاملہ کچھ ہو رہے. اے تے نہیں سنا دسیا بھی انہوں مارنے ہی تے جڑے نے اے نہیں دسیا. نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم نے جا کے انہاں آکھیا بھی ذرا جانا ہے. حضور فرمایا چلو چلیے پتہ تے حضور نہیں آیا سی. آقا علیہ السلام جس ویلے گئے نا تو دے ہاتھ نال جڑے پتھر ویکھے. آقا نے ابو جال نے کچھ نہیں آکھیا. حضور نے فرمایا او پتھرو چھڈ دیو تساں اس پتھر کولوں کی لینا. کنوں مخاطب کیتا پتھراں نو او پتھرو اینو چھڈ دیو تساں اس پتھر کولوں کی لینا. پتھراں نے اس ویلے چھڈ دتا. پتھراں نے ہتھاں نوں چھڈ دتا. اے دا مطلب ہے پتھر جامد ضرور ہے پر بے شعور نہیں. گل دی سمجھ آ گئی. پتھر بے شعور نہیں با شعور. میں تیجی مثال دے دینا پتھر با شعور مٹھی چ بند کر کے بجال لے آیا. کئی کریاں تے آندا دسو ہاں میری مٹھی چ کی ہے تے حضور فرمایا میں دساں کہ جو تیری مٹھی وچ او بولن جو تیری مٹھی وچ او بولن. انہیں آکھیا جے تو نبی ہے تے دس میری مٹھی چ کی. ایتھے دو مسئلے حل ہوندے. ایک تے حضور دا علم غیب
تے دوسرا نبی پاک صاحب الاولاد صلی اللہ علیہ وسلم دے متعلق جڑا او دا ذہن سی کہ نبی ہوندا ہی ہوے جڑا غیب دی خبر دے جے تو اللہ دا نبی ہے تو دس میری مٹھی وچ کی ہے نہیں تے انج کر کے بھی کنکر نہیں لیا سکتا سی تے جے تو اپنے آپ کو اللہ دا نبی کہنا تے انہاں نو کہہ میری گواہی دین اے پتھر نے انہاں نو کہہ گواہی دین نہیں وہ انج آیا انہوں نے کہا جے تو اللہ دا نبی ہے تے دس میری مٹھی وچ کی ہے ابو جہل دا عقیدہ سی پھر نبی آندے ہی انہوں نے جڑا غیب دیاں خبراں دے اے انہوں پتا سی پھر نبی غیب دیاں خبراں دین والے نے آندے اے ہن دے کچھ لوگ نے جڑے دا ترجمہ نہیں کردے ہون تے لوگ نبی دا ترجمہ نہیں کردے پتہ ہے بھی دا مطلب نبی المخبر نبی المخبر غیب کی خبریں لینے والے غیب کی خبریں دینے والے وما ہوا علی الغیب بدنین حضور غیب دسنے چ بخیلی نہیں کردے تے بخل بندہ پتہ کدوں کردا جدوں چیز ہووے تے نہ کرے نہ دیوے او بخیل اونوں آندے نے او دے کول پیا بھی ہووے ہر شے تے پھر بھی بخل کرے دیوے نہ اللہ فرماندا میرا نبی غیب دسنے چ بخیلی نہیں کردا دا مطلب ہے وے دس دیندا بخل نہیں کردا وجہ ہے نا یہ گل دی حکمت نو سمجھو گل دی حکمت نو سمجھو حضور سخی نے وجہ ہے نا اور سخی او ہوندا ہے جنوں کتیوں لین دا اے جڑے اج آندے نا پھر تسی اللہ نو داتا کیوں نہیں آندے داتا کا مطلب دینے والا ہوتا ہے لغات وچ داتا دا معنی سخی ہے سخی تے سخی ہوندا جنوں پچھوں کسے کول لین دا لالچ ہوے تے کا سخاوت کرے او سخی دے خزانے چ ہونا ہی کچھ نہیں تے گا اونے کی دینا اللہ قادر ہے مطلق ہے جو ہے انہوں کسے کول لین دی کوئی حاجت نہیں وہ صرف دیندا ہے جو ہے نا تو میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول آ گیا آندا دس میری مٹھی وچ کی ہے حضور فرمایا میں دساں کہ جو تیری مٹھی وچ وہ خود بولن آندا جی وہ خود بولن تے ادنوں چنگی گل ہی کوئی نہیں سرکار نے توجہ فرمائی اودی مٹھی وال آئے تے مٹھی وچ کئی کریاں نے پڑھیا کلمہ کی بولے ہو کنا پڑھیا کئی کریاں کادیاں سن پتھر دیاں کادیاں سن پتھر دیاں اچھا پتھر دی زبان ہوندی ہے نہیں پتھر وچ شعور ہوندا ہے جامع دے اسی تے ہی سمجھنا نہیں لیکن سن لو میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے جدو توجہ فرمائی پتھراں نو زبان بھی مل گئی پتھراں نو شعور بھی مل گیا پتھراں نو یہ بھی پتہ لگ گیا سامنے کھلوتا اللہ دا نبی ہے گواہی دے رہی ہے تو پتہ چلیا پتھر جامد ضرور ہوندا ہے پر بے شعور نہیں ہوندا جن نے نازک اسماعیل دیاں اڈیاں نال موم ہو کے پانی کٹ چھڈیا اللہ تعالی سانو عمل دی توفیق عطا فرمائے انشاءاللہ اسی اگلے جمعے تو ہی شروع کرانگے اللہ تعالی سانو عمل دی